میرے محترم بھائیوں، قرآن سیرت اور تاریخ کے اندر انہاں شخصیات کا نام ذکر اور انہاں دا مقام و مرتبہ موجود ہے جنہوں اصحاب رسول دے نام تو یاد کیتا جاندہ ہے رضی اللہ تعالیٰ۔ اور لوگ بیان کر دینے، خطیب بیان کر دینے صحابہ کرام دا جڑا ذکر قرآن پاک دے اندر 7 مرتبہ ہوندہ ہے۔ کوئی بیان کر دینے کہ صحابہ کرام دا جڑا تذکرہ ہے وہ قرآن پاک دے اندر 14 مرتبہ آندہ ہے۔ کوئی بیان کر دینے کہ قرآن پاک دے اندر صحابہ کرام دا ذکر 28 مرتبہ آندہ ہے۔ اوہ میرے محترم بھائیوں، اگر صحابہ دین آیا ہے محمد رسول اللہ دے کول صلی اللہ علیہ وسلم، اور صحابہ اکرام نے محمد رسول اللہ دے کولو دین سکھیا ہے، دین سکھ کے ساڑھے تک اگر کسی نے دین پہنچایا ہے تو وہ نبی پاک دے یاراں نے ساڑھے تک پہنچایا ہے، قربانیاں نبی پاک دیاں یاراں نے دتیاں نے، جانا دے نذرانے میرے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے یاراں نے پیش کیتے نے۔ اس وقت تے دور دے اندر بھی صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے مخالف سن، آج بھی یہ لوگ ہیں نے جڑے صحابہ اکرام دے ہوتے تبرہ کر دینے، چاند ایک دلائل آگے راکھ کے تاریخ دیاں گلاں آگے راکھ کے تاریخ دیاں گلاں، کوئی مائی دلائل ایسا نہیں جڑا صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دا اختلاف قرآن تو ثابت کر سکے۔ ہاں جنگ صفین اور جنگ جبل دے چاند ایک دلائل سامنے رکھ دینے تے او بھی تاریخ دا سارا لین دینے میں انشاءاللہ العزیز بہت سارا قرآن صحابہ اکرام دی شان میں اندر پڑھنا ہے۔ کل دا میں سفر بھی کر کے ہیں، سر بھی بڑا درد ہو رہا ہے کہ اللہ کے دعائیں کریں گے اللہ پاک مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور مینوں صحت بھی عطا کرے کہ میں اپنا وعدہ نبھا سکاں۔ محترم بھائیو، قرآن پاک دے اندر نہ اللہ تعالیٰ نے انہاں لوگاں دا ذکر کیتا ہے کیڑے جڑے صحابہ کرام نو نبی پاک دے دور دے اندر نبی پاک دے صحابہ دی مخالفت کیتی ہے۔ وہ کتنے لکھیا ہے؟ وہ پہلے پارے دے اندر ہے، میرے اور توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دی سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآنی فرمایا، اللہ تعالیٰ فرماندے نے محمد الرسول اللہ، محمد کون نے؟ محمد اللہ تعالیٰ دے رسول نے، والذین معہو اشداء علی الکفار، والذین معہو جڑے انہاں دے نال نے، انہاں دے نال نال رہندے نے۔ مفسرین اکرام نے، انہاں مفسرین اکرام نے اے دے تو مراد حضرت ابو بکر لے آئے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو لکھی آئے، والذین معہو اشداء، اشداء تو مراد حضرت عمر نے لکھی آئے، علی الکفار رحماء بینہم، رحماء بینہم۔ جڑا صحابہ دا اختلاف بیان کرے نا، صحابہ دا آپس دے اندر اختلاف سی، فلانے دا فلانے نہ اختلاف سی، تسی کوئی لفظ پڑھنا ہے رحماء بینہم، رحماء بینہم، وہ آپس دے اندر نرم دل سن، انہاں دے آپس دے اندر اختلاف کوئی نہیں سی، انہاں دے آپس دے اندر جننے بھی اختلاف سن، اللہ اکبر اللہ۔ انبیاء کرام سارے معصوم عن الخطا ہیں، انبیاء دے کولو غلطی دا امکان نہیں،
صحابہ اکرام معصومن الخطا نے، صحابہ دے کولو غلطی دا امکان ہے، صحابہ دے کولو غلطی صحابہ کر سکتے نے، لیکن میرے محترم بھائیو جتنیاں بھی غلطیاں صحابہ اکرام دے کولو کمیاں پیشیاں ہویاں نے، او غزوہ احد نو ویکھ لو، نبی پاک نے آکھیا سی اتنے درے دے اوتے کھڑا ہونا ہے، لیکن صحابہ نے درا چھڑ دیتا، درا چھڑ کے تھلے آ گئے، اللہ تعالی نے جڑی کامیابی سی انہاں نو شکست دے اندر تبدیل کر دیتا ہے، لیکن اللہ رب العالمین نے اپنے نبی دے سینے تے آخر دے اوتے نازل اے کر دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عن، سونیا میں انہاں تے راضی ہو گیا وا، اے سارے میرے تے راضی نے، محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار، اللہ اکبر، اللہ معاہو تو مراد حضرت ابو بکر صدیق نے، میرے نبی مکے دے اندر نے، ابو بکر مکے دے اندر نے، میرے نبی مدینے دے اندر نے، ابو بکر مدینے دے اندر نے، میرے نبی سفر دے اندر نے، ابو بکر سفر دے اندر نے، اب میرے نبی حضر دے اندر نے، ابو بکر حضر دے اندر نے، میرے نبی غار دے وچ نے، ابو بکر غار دے وچ، اللہ اکبر، اللہ او کائنات لوگو آج میرے نبی روزہ رسول دے وچ ستے نے، ابو بکر نال ستائے، اللہ اکبر، اللہ کل قیامت دا دن ہوئے گا، کل محشر دا دن ہوئے گا، میرے نبی اپنی قبر دے اندروں نکلن گے، ابو بکر میرے نبی دے نال کھڑا ہوئے گا، میرے نبی دے سجی سائڈ ابو بکر ہون گے، کبھی سائڈ حضرت عمر ہون گے، او کائنات لوگو کل میرے نبی حوضے کوثر تے کھڑے ہون گے، ابو بکر نال کھڑا ہوئے گے، اللہ اکبر، اللہ حضرت عمر نال کھڑے ہون گے، والذین معه اشداء علی الکفار، عمر کافران جو تے بڑا پاری ہے، اللہ اکبر، اللہ عمر جرت والا عمر ہے، دلیر عمر ہے، میرے نبی نے کیا کیا ہے، عمر جس راستے تو ننگ جانا ہے اور راستہ شیطان بھی چھڑ دیندا ہے، اللہ اکبر، اللہ اشداء علی الکفار رحماء بینہم، آپس اندر بالکل محبتاں پان والے، آپس اندر نفرتاں نو ختم کرن والے نے، رب دے قرآن تے نعوذ باللہ کوئی شک کر سکتا ہے؟ جڑا رب دے قرآن دے اوتے شک کردا ہے ساڈا او دے اوتے شک ہے، میرے محترم بھائیو قرآن نے کیا ہے رحماء بینہم، رحماء بینہم تراہم رکعان سجدا، سجدے کرن والے میرے نبی دے یار نے، رکوع کرن والے میرے نبی دے یار نے، اللہ اکبر، اللہ رحماء بینہم، اج میں محبت یہ کہ گرا لانا چاہنا وا، اج میں پیار دے نال ایک چھوٹی جی گرا لانا چاہنا وا، ابو بکر اور علی بھائی بھائی، عمر اور علی بھائی بھائی، عثمان و علی بھائی بھائی، طلحہ و زبیر علی بھائی بھائی، سعد و سعید علی بھائی بھائی، عبد الرحمن بن عوف علی بھائی بھائی، اللہ اکبر، اللہ ابو عبیدہ بن جرح علی بھائی بھائی، حضرت زید اور علی بھائی بھائی، او کائنات کے لوگوں امیر معافیہ اور علی بھائی بھائی، رحماء بینہم، لوگ اختلاف بیان کر دینے، امیر معافیہ اور علی بھائی بھائی، اللہ اکبر، اللہ مومن دے عقیدے لئی، مومن دے عقیدے لئی ایمان ضروری ہے، اوے یہ تہاڈا عقیدہ ہے وے یا نہیں؟ مومن دے عقیدے لئی، مومن دے عقیدے لئی ایمان ضروری ہے، صحابہ و اہل بیت دی پہچان ضروری ہے، صحابہ و اہل بیت دی پہچان ضروری ہے،
معاویہ دے خلاف زبان درازی کردا ہے، ابو سفیان رضی اللہ تعالی دے خلاف زبان درازی کردا ہے، اس طرح دے لعین نو میں پیغام پہنچانا چاہنا، اس طرح دے بے ایمان نو میں انج کر کے پیغام پہنچانا چاہنا۔ اور قرآن نے کیا کیا ہے، رحماء بینہم، علی اور معاویہ بھائی بھائی نے۔ اور کائنات کے لوگوں جڑا زبان صحابہ دے درمیان کھولے گا، جڑا صحابہ دیاں زندگیاں تے تبرہ کرے گا، جڑا صحابہ دیاں زندگیاں دے تے جرا کرے گا، مینو رب محمد دی قسم ہون دی اے گل میں منبر دے تے کھل کے کہہ رہا، قرآن سارے دا سارا صحابہ دی شان بیان کرتا ہے، بخاری ساری دی ساری صحابہ دی شان بیان کر دیئے، مسلم ساری دی ساری صحابہ دی شان بیان کر دیئے، ابو داؤد ساری دی ساری صحابہ دی شان بیان کر دیئے، ابن ماجہ ساری دی ساری صحابہ دی شان بیان کر دیئے، جامعہ ترمذی ساری دی ساری صحابہ دی شان بیان کر دیئے۔ او قرآن قرآن نہیں جڑا صحابہ دی شان نہ بیان کرے، رحماء بینہم، اللہ اکبر، اللہ مومن دے عقیدے لئی ایمان ضروری ہے، صحابہ و اہل بیت دی پہچان ضروری ہے، ایمان انہوں لٹن لئی اور ڈاکو پہ پھر دینے۔ اور قرآن دا ترجمہ پڑھ، تینوں لوگ نکیاں نکیاں گلاں قرآن دے ترجمے دے اندروں وکھاندے نے، آ ویکھ لے ابو بکر دا حضرت علی دے نال اختلاف سی، آ ویکھ لے امیر معاویہ دا علی دے نال اختلاف سی، اور اے گلاں کردے نے، انہاں گلاں نو چھڈن واسطے کی کرنے چاہیدا ہے؟ ایمان نو لٹن لئی ڈاکو تے پھر دینے، انہاں ڈاکواں تو بچن لئی قرآن ضروری ہے، مومن دے عقیدے لئی۔ اللہ اکبر، اللہ اے قرآن پاک دا پہلا مقام ہے۔ اور آئیے پہلے پارے دے اندر اللہ تعالیٰ نے کیا ہے، فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ۔ انہوں نے کیا ہے، فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا، جدوں انہوں نے آکھیا جاندے مکے دے کافراں نوں جدوں آکھیا جاندا سی وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا، یار ایمان لے کے آؤ، اللہ دے اُتے بھی ایمان لے کے آؤ، محمد رسول اللہ دے اُتے بھی ایمان لے کے آؤ۔ او کیا کر دے سن، اگوں انہوں نے کیا انہوں نے آکھیا کما آمن السفہاء، کیا اسی اس طرح ایمان لے آئیے جس طرح بے وقوف ایمان لے کے آئے نے۔ اللہ اکبر، اللہ، یعنی انہوں نے نبی دے صحابہ دے متعلق اس طرح دے الفاظ بول دیتے نے کہ اللہ رب العالمین نہ دیے گل چنگی نہ لگی، میرا دفاع کرنگے، میری جماعت میرا دفاع کرے گی، میری انتظامیہ میرا دفاع کرے گی، میرا دفاع میرے والد صاحب کرنگے، میرا دفاع میرے برا کرنگے، میرا دفاع میرے مامے کرنگے، میرا دفاع میرے چاچے کرنگے۔ جدوں گل صحابہ دی آئی ہے، فرمایا سونے محمد جی تسی نہیں بولنا، ابو بکر جی تسی نہیں بولنا، عمر جی تسی نہیں بولنا، اللہ پھر کون بولے گا؟ اللہ فرماتے نے انہاں بے ایمانوں میں خود بول کے جواب دیواں گا۔ اے ابو بکر دا دفاع رب پیا کردا جے، عمر دا دفاع رب پیا کردا جے، عثمان و علی دا دفاع رب پیا کردا جے۔ فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ۔ أَلَا خبردار، اللہ خبردار، اللہ نے تمکین آئی ہے، اللہ نے انہاں
بندیاں نو دھمکی لائی ہے جڑے صحابہ دے متعلق اپنی زباناں نو حرکت دے اندر لیاندے نے. عربی گرامر دے صاحب دے نال جڑا بندہ عربی جاندا ہے فرمایا الا دا مانا خبردار مت میرے صحابہ دے میرے نبی دے یاراں دے متعلق اپنی زبان نو حرکت دے اندر لے کے آؤ. الا انہم هم السفہاء ولکن لا یعلمون. اللہ فرماندے نے اوے میرے نبی دے یاراں نو بے وقوف کہن لگے ہو, تسی بھی بے وقوف ہو, بے وقوف ہی نہیں آ کیا فرمایا لا یاقلون, تانوں گل کرن دی عقل ہی کوئی نہیں. فرمایا تسی بے وقوف بھی ہو تے تسی بے عقلے بھی ہو. اے گل کنے کیتی ہے؟ اے صحابہ اکرام دے متعلق اللہ نے گل کیتی ہے. دیکھو شان میرے نبی دیاں یاراں دی. اللہ اکبر, اللہ توجہ کر دے جانا, ذرا غور کر دے جانا. اللہ اکبر, اللہ دے قرآن دا دوسرا مقام ہے. اللہ اکبر, اللہ فرمایا اوہل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن لباس لکم وانتم لباس لہن علم اللہ انکم کنتم تختانون. پہلی شریعت دے وچ نا رمضان دیاں راتاں دے اندر بھی عورتاں دے کول جانا جائز کوئی نہیں. عورت رات نو بھی حرام ہوندی سی, عورت دن بھی حرام ہوندی سی. رمضان دیاں راتاں دے وچ عورت نہ رات نو بندہ عورت دے کول جا سکتا, نہ دن دے اندر عورت دے کول جا سکتا. حضرت عمر آئے نے فرمایا سونیا انت نہیں ہونے چاہیے, سونیا انت نہیں ہونے چاہیے. اللہ تعالی نے حضرت عمر دی گل ویکھ کے, حضرت عمر دی زبان دے اندروں نکلن والے الفاظ نو ویکھ کے اللہ تعالی نے عورت نو رمضان دیاں راتاں دے اندر حلال کر دیتا ہے. پہلے حرام سی, عمر دی گل تو بعد اللہ تعالی نے حضرت عمر دی گل دے اوتے قرآن نازل کر کے عورت نو رات نو حلال کر دیتا ہے. یہ حضرت صحابہ کرام دی شان ہے. تیسرا مقام, تیسرا پارہ ہے. اللہ فرماتے ہیں الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار. اللہ اکبر, اللہ فرمایا الصابرین, میرے یار صبر کرنے والے نے. الصابرین والقانتین والمنفقین, میرے یار رب دے راہ دے اندر خرچ کرنے والے, صبر کرنے والے میرے یار, جہاد کرنے والے میرے یار, اللہ دے نام بلند کرنے والے میرے یار نے. اللہ اکبر, اللہ تین مقام ہو گئے. چوتھا مقام سن لو, میرے نبی دی سینے تے نازل ہونے والا ہے. اللہ فرماتے ہیں واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا واذكروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمته اخوانا. پہلا دا ترجمہ میں تو دسا, چوتھے پارے دی صورت ہے, چوتھے پارے دی آیت ہوندی ہے. جڑے صحابہ دے متعلق کوئی اس طرح دی گل کرن نا, انہاں نو ایک قرآن دا جڑی آیت ہے نا اے دا آخری حصہ کڈ کے وکھایا کرو. قرآن کہہ رہا فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا. عربی دے اندر اخوان بھراواں نو آکھیا جاندا ہے. فرمایا انہاں دے اندر پیار دیاں جفیاں نے, انہاں دے اندر محبت دیاں جفیاں نے. فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا, اے اللہ دی انہاں دے اوتے بڑی وڈی نعمت ہے. اللہ اکبر, اللہ توجہ کر دے جانا, ذری غور کر دی جانا. اے قرآن پاک دے چار مقام ہو گئے. سنو پنجواں مقام شان صحابہ. اللہ اکبر, اللہ پنجواں مقام ہے. اللہ فرما دینے وَمَا
ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ ولو انہم اذ ظلموا انفسهم جاؤوک فاستغفروا اللہ فاستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما فاستغفر اللہ استغفار کرن والے میرے نبی دے یار نے رات نو رون والے میرے نبی دے یار نے رکوع دے اندر رون والے میرے نبی دے یار نے اللہ اکبر اللہ ہن چھٹا پارا چھواں پارا آ گیا ہے تے قرآن پاک دا چھواں مقام آ گیا ہے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ اکبر جدو قرآن پاک دیا ایتا نازل ہوئیاں نے نا تے میرے نبی نے چہرہ آسمان دی طرف اٹھا لیا ہے فرمایا الیوم اکملت لکم دینکم اج مسلمانہ دے ہوتے دین مکمل ہو گیا ہے تے میرے نبی نے اپنے یاران سامنے کر دیتا ہے میرے نبی دے صحابہ دی قطار لگ گئی ہے تے میرے نبی دے صحابہ سامنے بہ گئے نے تے میرے نبی فرماندے نے میرے یارو مینوں دسو نا میں تواڈے ہوتے دین مکمل تانوں دسیا یا نہیں دسیا سونے سانو مکمل دین دس دیتا ہے فرمایا آج گواہ بن جاؤ میں تواڈے اندر ہے اللہ اکبر اللہ دین دے اندر کمی تے نہیں نہ کوئی چھڈی نہیں سونے کوئی کمی نہیں چھڈی اللہ اکبر اللہ تو پھر میرے نبی نے کیا ہے فرمایا ابو بکر گواہ بن جاؤ عمر گواہ بن جاؤ عثمان و علی گواہ بن جاؤ آج میرے رب نے تواڈے تے دین مکمل کر دیتا ہے نہ نبی اپنی مرضی دے نالے دے اندر وعدہ کر سکتا ہے نہ محمد رسول اللہ اپنی مرضی نالے دے اندر کاٹا کر سکتے نہیں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا قرآن پاک دے 6 مقام ہو گئے اللہ اکبر اللہ اور 7واں مقام سنو صحابہ رون لگ گئے نے کتھے لکھیا ہے 7واں پارا بالکل شروع تو کٹ کے پڑھیا جائے فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمنا فاکتبنا مع الشاہدین اللہ اکبر اللہ آج قرآن پڑھیا جاندہ ہے نہ مینوں رون آندا ہے تے نہ تینوں رون آندا ہے نہ میرے گناہ کر کے میرا بھی دل سخت ہو گیا ہے گناہ کر کے تیرا بھی دل سخت ہو گیا ہے بدکاریاں کر کے میرے دل دے ہوتے بھی تھبا لگ گیا ہے تو گناہ کر کے تیرے دل دے ہوتے بھی تھبا لگ گیا ہے اللہ کی آندہ ہے اللہ رب العالمین نے کی آکھیا ہے وہ جدو میرے نبی دے یاران دے سامنے قرآن دیا ہے تھاؤں دیا سن وَإِذَا سَمِعُوا جدو قرآن سن دے سن وَإِذَا سَمِعُوا جدو انہاں دیا نظران دے سامنے قرآن پڑھیا جاندہ سی وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ انہاں دیا آنکھاں دے اندروں آنسوان دیا لڑیاں ٹور پہندیاں سن تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ یکو کی کہندے سن یقولون ربنا آمنا اللہ تیرے قرآن نے جو بھی
آکھیا ہے سچ کہہ دیتا ہے اللہ قرآن تو بعد کچھ بھی نہیں یقولون ربنا آمنا فاکتبنا مع الشاہدین اللہ سانو نبی دی زندگی دے مطابق عمل کرن دی توفیق عطا فرما دے اللہ اکبر اللہ اے قرآن پاک دے 7 مقام ہو گئے اور 8واں سنو قرآن پاک دا شان صحابہ اور لوگ صحابانوں کتھوں کتھوں کٹن گے اللہ دی مہربانی دے نال اسی قرآن ہی نہ پڑھ چھڑنا ہے لوگوں نے صحابہ تے لوگ تبرہ کرن گے اسی قرآن پڑھیں گے لوگ صحابہ دے بے ایمانی دیاں دلیلاں دیں گے اسی صحابہ دے ایمان دیاں دلیلاں دیں گے انشاءاللہ والعزیز 3 پارے میں لے کے کنے پورا قرآن لے کے اللہ دی خاص توفیق دے نال اللہ اکبر اللہ توجہ کر دے جانا اور 8واں پارا آ گیا ہے اللہ نے کیا کیا ہے فریقاً فریقاً ہدا ایک گروہ فریقاً ہدا و فریقاً حق علیہم الضلالہ 8واں پارا اور 9ویں پارے تے چلے جاؤ اللہ کی رب العالمین نے کی فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَزَادَتْهُمْ إِيمَانًا کتوں تو آکھیں ایمان تو خالی ہو گئے سن نبی پاک دے جان تو بعد نعوذ باللہ اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دی جانا اے 9 مقام ہو گئے 10واں مقام سن لے اللہ دے قرآن دا اللہ اکبر اللہ فرمایا وَيَوْمَ حُنَيْنٍ لَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ فِي مَوَاطِنَ كَثِيرَةٍ وَيَوْمَ حُنَيْنٍ اے جنگ حنین دا ذکر آ گیا میرے نبی دے یار اللہ اکبر اللہ حنین دے اندر تلواراں لے کے رب دے دشمناں نو قتل کر رہے نے فرمایا لقد نصرکم اللہ لقد نصرکم اللہ فی مواطن کثیرۃ و یوم حنین میں حنین دے وچ بھی اپنے یاراں دے اپنے نبی دے یاراں دی مدد کیتی ہے میں بدر دے وچ بھی اپنے نبی دے یاراں دی مدد کیتی ہے جتھے ابو بکر لڑدا ہے جتھے عمر لڑدے نے جتھے عثمان لڑدے نے جتھے مولا علی لڑدے نے جتھے طلحہ زبیر لڑدے نے رب فرماندا ہے اوتھے میرے جبرائیل بھی لڑدے رہے نے اوتھے میرا میکائیل بھی لڑدا رہا ہے وہ جنہاں نال نبی پاک اللہ فرماندے نے جنہاں نال میرے جبرائیل میکائیل لڑن او ایمان تو خالی ہو گئے نے نعوذ باللہ اللہ اکبر اللہ فرمایا سونیا تیرے یار بھی لڑن گے میرا جبرائیل بھی لڑے گا میرا میکائیل بھی لڑے گا اللہ اکبر اللہ میدان سجایا دین دی خاطر ویکھ لو 300 تیرا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 300 تیرا کافران دے امام نٹایا رب دے شیر دلیرا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 300 تیرا اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دی جانا کتنے پارے ہو گئے نے 10 پارے ہو گئے نے انشاءاللہ 15 پڑھ کے اگے حدیثاں بیان کریں گے 11واں پارا سن لو اللہ رب العالمین دے قرآن نے کیا ہے اے نا او جڑے 3 صحابہ جنگ تو پیچھے رہ کے سننا دا ذکر آ گیا ہے فرمایا وعلى الثلاثة الذين خلفوا حتى اذا ضاقت عليهم الارض بما رحبت اللہ دے قرآن دا 12واں پارا ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ذری غور کر دے جانا فرمایا واقم الصلاة طرفي النهار وزلفا من الليل ان الحسنات یذہبن السیئات ذالک ذکری للذاکرین اللہ اکبر اللہ اللہ دے قرآن دا 12واں پارا تے اللہ دے
قرآن دا 13واں پارا آ گیا ہے. فرمایا وَقُلْ هَٰذِهِ سَبِيلِي أَدْعُو إِلَى اللَّهِ عَلَىٰ بَصِيرَةٍ انا ومن اتبعنی. جڑے دین دے تے میں جڑے دین دے تے میرے نبی دے یار نے، وہ دین بالکل سچا دین ہے. اللہ دے قرآن دا 14واں پارا ہے. فرمایا والذین ہاجروا فی اللہ من بعد ما ظلموا لنبوئنہم فی الدنیا حسنہ ولأجر الآخرۃ اکبر لو کانوا یعلمون. اللہ دے قرآن دا 15واں پارا ہے. اللہ فرماتے ہیں وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا. میرے نبی دے یار رون والے، میرے نبی دے یار عاجزی انکساری کرن والے. اللہ اکبر. اللہ قرآن پاک دے 15 مقام میں تواڈے سامنے پڑھے نے. انہوں آندے نے شان صحابہ. شان صحابہ دے متعلق میں قرآن پاک دے 15 مقام پڑھے نے. 16واں بھی پڑھ دینے ہیں، 16واں بھی پڑھ دینے ہیں، 16واں بھی پڑھ دینے ہیں. اللہ فرما دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا. ایتھے میرے نبی دے اہل بیت دا ذکر آ گیا ہے. ایتھے ماں جی فاطمہ دا ذکر آ گیا ہے. ایتھے ماں جی عائشہ دا ذکر آ گیا ہے. ماں جی خدیجہ دا ذکر آ گیا ہے. ماں جی ام حفصہ دا ذکر آ گیا ہے. حضرت حسن دا ذکر آ گیا ہے. امام حسین دا ذکر آ گیا ہے. مولا علی رضی اللہ تعالی دا ذکر آ گیا ہے. اللہ اکبر. اللہ زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے. زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے. اے شجرہ اکو گردائے، اس گل تو منکر سڑدائے، اس گل تو منکر سڑدائے. این پتر جو زہرا دے، این پتر جو زہرا دے، اے درد نشانی ہے امی عائشہ لوگو حسنین دی نانی ہے. این پتر جو زہرا دے، اے درد نشانی ہے امی عائشہ لوگو حسنین دی نانی ہے. اے رتبہ ختیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا، اے رتبہ ختیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا. اے شجرہ اکو گردائے، اس گل تو مومن دا سینہ ٹھردائے. فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. میں 16 مقام اللہ دے قرآن دے پڑھے نے. آؤ نبی پاک دیا چند حدیثاں میں تواڈے سامنے رکھن لگے ہاں. صحیح البخاری دے اندر پہلی روایت ہے، میرے نبی نے کی فرمایا. سنیا جے ذری صحابہ دی شان سنیا جے. میرے نبی نے کی فرمایا سب تو بہترین زمانہ میرا ہے. کیا کیا ہے؟ صحیح البخاری دا حوالہ. میرے نبی نے کی فرمایا ہے سب تو بہترین زمانہ میرا زمانہ ہے. تو میرے نبی دے زمانے دے اندر میرے نبی دے صحابہ موجود سن یا نہیں سن؟ سن. اللہ اکبر. اللہ سب تو بہترین زمانہ میرے نبی دا زمانہ ہے. پھر میرے نبی نے کیا کیا ہے او دے تو بعد آن والیاں دا زمانہ، جنی تابعین دا زمانہ، پھر تبع تابعین دا زمانہ. اس حدیث سے راوی حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ نے، حضرت عمران بن حسین فرماندے نے مینوں یہ گل بھول گئی ہے. میرے نبی نے اپنے زمانے تو بعد ایک زمانہ، 2 زمانے گنے نے یا 3 زمانے گنے نے. فرمایا میرے نبی نے فرمایا سب تو بہترین زمانہ میرا زمانہ ہے، پھر انہاں تو بعد آن والیاں دا، پھر انہاں تو بعد آن والیاں دا. حدیث کی روشنی دے اندر تبع تابعین دے اوتے بھی اللہ نے اپنا جنت نو فرض کر دیتا ہے.
اسی صحابہ دے تے تبرہ کرتے پھرنے ہیں، اسی صحابہ دیاں گلاں کرتے پھرنے ہیں۔ تبا تابعین تک میرے نبی نے فرمایا ہے انہاں لوگاں دے تے جنت واجب ہو چکی ہے، جنہاں نے مینوں ویکھیا او بھی جنتی ہے، جنہاں نے مینوں ویکھیا، جنہاں نے انہاں نو ویکھیا، جنہاں نے مینوں ویکھیا۔ جانی اے دے تو مراد صحابہ نے، پھر تابعین نے، پھر تبع تابعین نے، تبع تابعین تک محمد رسول اللہ فرما گئے نے اپنی زبان نبوت کی وجہ دے نال۔ اللہ اکبر اللہ۔ دوسری حدیث سن لو میرے نبی دی، یہ بھی صحیح البخاری دا حوالہ ہے۔ میرے نبی نے فرمایا لا تسبوا اصحابی، لا تسبوا اصحابی، لوگو میرے صحابہ نو برا نہ آکھیا کرو، لوگو میرے صحابہ نو بندہ نہ بولیا کرو، لوگو میرے صحابہ دے تے تبرہ نہ کریا کرو۔ میں سوال کرنا انہاں لوگاں نو، میرا سوال ہے انہاں لوگاں دے سامنے۔ اللہ اکبر اللہ۔ قرآن پاک دی ایت کی پڑھ دینے، ایتے پڑھ دینے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی نے کیا کہ لا تسبوا اصحابی، میرے صحابہ نو مندہ نہ بولیا کرو۔ تہاڈا فرق تے انہاں دا فرق کنا ہے؟ ذری سنیا جے ذری دھیان دے نال۔ میرے نبی نے فرمایا ہے تسی اود پہاڑ بھی رب دے راہ دے اندر خرچ کرو تے او ایک مٹھی جو رب دے راہ دے اندر خرچ کرنا ہے۔ اللہ اکبر اللہ۔ تسی اود پہاڑ بھی خرچ کر کے انہاں دا مقابلہ نہیں کر سکتے۔ وہ اود پہاڑ بھی ہووے تے ہووے بھی پائی سونے دا، اود پہاڑ بھی ہووے تے ہووے بھی سونے دا۔ تسی اود پہاڑ بھی خرچ کر کے انہاں دا مقابلہ نہیں کر سکتے۔ اگر مقابلہ نہیں کر سکتے تو پھر تبرہ کادا؟ دو حدیث ہو گیا، تیسری حدیث سن لو میرے نبی نے کی فرمایا ہے۔ اللہ اکبر اللہ۔ توجہ کر دے جانا، ذری غور کر دی جانا۔ اے حدیث نے ادوں دی پیا بیان کرنا وا اج تو 1500 سال پہلے میرے نبی جڑے گل کر گئے میں او گل کرن لگیاں وا۔ اللہ اکبر اللہ۔ توجہ کر دے جانا، ذری غور کر دی جانا۔ میرے نبی نے کی فرمایا ہے، جامعہ ترمذی دی روایت حوالے دا ذمہ دار ہاں۔ میرے نبی نے کی فرمایا، ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، زبیر فی الجنہ، سعد فی الجنہ، سعید فی الجنہ، عبد الرحمن بن عوف فی الجنہ، ابو عبیدہ فی الجنہ۔ میرے نبی نے اب عشرہ مبشرہ 10 دے نام لے کے جنت کی گارنٹی 1500 سال پہلے ہی دے کے چلے گئے نے۔ اللہ اکبر اللہ۔ 3 حدیث ہو گیا، چوتھی حدیث سن لو۔ میرے نبی نے کی فرمایا ہے، اللہ تعالیٰ نے کی ویکھیا، اللہ تعالیٰ نے لوگاں دے دلاں دے اوتے نگاہ پائی ہے، لوگاں دے دلاں دے اوتے نگاہ پائی ہے۔ سب تو بہترین دل میرے رب نو پسند آیا ہے تے محمد رسول اللہ دا پسند آیا ہے۔ سب تو سونا دل محمد رسول اللہ دا ہے۔ اللہ اکبر اللہ۔ سب تو سونا دل میرے نبی دا رب نو پسند آ گیا ہے، سب تو چنگا دل میرے نبی دا پسند آ گیا ہے۔ اللہ تعالیٰ نو جدو نبی پاک دا دل پسند آیا ہے تے میرے رب نے پھر اللہ تعالیٰ میرے رب العالمین نے میرے نبی نو کی جتا ہے۔ میرے نبی دے سر دے اوتے اللہ تعالیٰ نے پھر 2 تاج رکھے نے، ایک نہیں۔ ہر نبی دے سر دے اوتے اللہ نے ایک تاج سجایا ہے تے محمد رسول اللہ دیاں واریاں آئیاں نے تے اللہ تعالیٰ نے میرے نبی دے سر دے اوتے 2 تاج سجائے نے۔ آکھو گے قاری صاحب کیڑا کیڑا تاج ہے؟ ایک تاج نبوت والا سجایا ہے تے دوسرا تاج ختم نبوت والا سجایا ہے۔ اللہ اکبر اللہ۔ ختم نبوت دا سالار آیا، ختم نبوت دا سالار آیا، نبوت بوئے
او مارے آیا ہن قیامت تک نواں نبی آ کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا اللہ اکبر اللہ سارے دلاں دے اندروں اگر دل پسند آیا ہے تو محمد رسول اللہ دا پسند آیا ہے تو پھر اللہ نے کیا کیا ہے فرمایا پھر میں انہاں واسطے یعنی اپنے نبی واسطے وزیر پسند کرنے سن اللہ اکبر اللہ میں پھر دل ویکھنے میں پھر دلاں دے اوتے نظر ماری ہے مینوں سارے دلاں نالوں نبی تو بعد اگر دل پسند آئے نے تو نبی دے یاراں دے دل پسند آ گئے نے اللہ اکبر اللہ انہاں دے یاراں دے دل پسند آ گئے نے یعنی ابو بکر دا دل رب نو پسند آیا ہے عمر دا دل رب نو پسند آیا ہے عثمان و علی دا دل رب نو پسند آیا ہے اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ گل سن میری نادانا اسی خواب دا کر انکار نہیں گل سن میری نادانا اسی خواب دا کر انکار نہیں گل سن میری نادانا اسی خواب دا کر انکار نہیں اے یار سارے نبی دے نے انہاں یاراں دے وچ پیار ہی پیار او گل سن میری نادانا اسی خواب دا کر انکار نہیں اے سارے یار نبی دے نے انہاں اندر پیاری پیار اے سارے یار نبی دے نے انہاں اندر پیاری پیار انہاں دلاں دے وچ نفرت کوئی نہیں انہاں دلاں دے اندر نفرت کوئی نہیں محبت دا سبق پکا اصحاب محمد لوگو سارے جنت دے اقدار اقول قولی ھذا استغفر اللہ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین آمین